نحمده ونصلي على رسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وفدينا بذبح عظيم وتركنا عليه في الآخرين سلام على إبراهيم بسم الله الرحمن الرحيم الحسن والحسين سيد شباب أهل الجنة صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين الحمد لله والحمد لله والحمد لله رب العالمين شکر رب ذوالجلال والکرام کا حاکم جدے قبضہ قدرت دے وچ عالمین دی جان جڑا زمین و آسمان دے مالک ستارے چند سورج زمین عرش فرش ہر چیز دا مالک و مختار ایسا خوبصورت رب ہے کہ جدے رب ہون تے مسلمانوں کو فخر ہونا چاہیے اس کائنات تے ہزاراں کروڑاں خدا موجود ہیں جڑے لوکاں نے بنائے ہندوستان دے وچ 33 کروڑ خداواں دی پوجا ہوندی ہے مختلف شکل دے اندر مختلف طریقے دے اندر انیاں خداواں دے وچ ایک ایسے خدا نوں ماننے اسی جڑا سچا تے سچا نعمت یہ معرفت اگر سرکار دو عالم آقا انعامدار فخر مجدار محبوب رب العالمین دا ظہور نہ ہو کہ اسی اصل اور حقیقی خدا دی معرفت تو محروم ہیں۔ اگر آپ دا وجود اطہر دا ظہور نہ ہوگا تو اسی اس ذات دی خاص رحمت جڑی اس رحمت تو مستفید ہیں اور عبودیت دے تقاضے اس کائنات تے پورے نہ ہوں بندگی دا طریقہ تے چج سکھان والا اس کائنات تے کوئی نہ بندگی دا طریقہ تاں کوئی سکھاندا جے کسے نوں اس رب دا پتہ ہو جنہیں ویکھیا ہوندا جڑا اس ذات نوں جاندا ہو او ذات مصطفیٰ ہے جدے رب دے اُتے کائنات میں فخر ہے رب نو مصطفیٰ تے فخر ہے اور مصطفیٰ نو رب تے فخر ہے یہ دونوں ایک دوسرے دا فخر ہے یہ کربلا کوئی ایک اچانک واقعہ نہیں ہوا کربلا ایک ایسی حقیقت ہے کہ جدا قرآن پاک دے وچ ذکر ہے لوگ کہتے ہیں کربلا دا ذکر قرآن پاک چوکا جڑی آیت روزانہ تلاوت کرنا اور کئی سالاں تو کرنا اس تو بڑی دلیل اس تو بڑا ثبوت کی ہو سکتا ہے کہ اللہ عز و جل فرما رہا ہے کہ وفدینا بذبح عظیم
اسی اس ذبح عظیم نے اس عظیم قربانی میں فدیے چلائی. کیڑی قربانی؟ جناب ابراہیم علیہ السلام کی قربانی. ابراہیم علیہ السلام نے اپنے پتر اسماعیل علیہ السلام کی قربانی کرن دی کوشش کی تھی. اللہ نے ابراہیم کو سب تو پیاری چیز قربان کرن دا فرمان جاری کیتا کہ ابراہیم میرے رستے دے اندر سب تو پیاری چیز قربان کر. اس وقت جو جانور جو توفیق سی مال دے لحاظ میں وہ ساریاں قربانیاں پیش کیتیاں ابراہیم علیہ السلام نے. لیکن منشا الہی مال دی قربانی نہیں سی. منشا الہی یہ سی کہ سب تو پیاری چیز اپنی قربان کر. ہوں مال بھی ویسے لوگوں کی جان دے ہوتے ہوں، کئیاں دا مال جان دے ہوتے ہوں، یہ بھی بڑی وڈی تلخ حقیقت. تے اگر انہوں اسی سمجھیے کہ بندے کہندے نے جان جاندی ہے تو ٹر جائے مال نہ جائے. اگر ہتھوں خرچ کیتا اسی سارے اس چیز دے وچ شامل ہیں کہ اگر ہتھوں خرچ کیتا تے واپس نہیں آنا. یہ توکل ہے سانوں اللہ دے اوتے، اللہ دے خرچ کیتے دے اوتے، اللہ دے رستے تے خرچ کرنے واسطے. جہدے نال محبت ہوئے، جہدے نال پیار ہوئے، وہ دے رستے چ خرچ کرن لگے انسان کو تکلیف نہیں ہوتی. اگر اللہ نہ پیار ہے تو پھر صرف انہوں نمازاں چ ٹرکان کی ضرورت نہیں. اگر اللہ نال محبت ہے تو پھر صرف عبادات دی صورت کے اندر تسی عبادت کر لو، نفل پڑھ کے اپنے وجود نو تھکا لو تو جیب نو تھکان دی واری نہ آئے. کہ جیب تے جدوں تھکان دی واری آئے، جیب نو خرچ کرن دی واری آئے تو پھر کلیجے نو اج پاؤ. جویں صدیق صاحب فرماندے نے کم کلیجا جاندا ہے. جدوں مال دی خرچ کرن دی واری آئے تو کلیجا کم جائے کہ آخے نا یہ تو ہن میرے جان دی مال نہ جائے. لیکن اللہ نے آخیا ہے کہ جو میں دیتا ہے وہ مما رزقناہم ینفقون، جو میں دیتا ہے وہ دے وچ خرچ کرو، اس دیتے دے وچوں خرچ کرو. اسی اج تک یہی ضربہ تقسیمہ لاندے رہے ہیں کہ جو اللہ جی تسی 2 کروڑ سانوں دو تو وچوں کو 10 لاکھ دی اسی خیرات کرنا. حساب کتاب اللہ نہ رکھے نے کس طرح دے کیسے عجیب. کو ارب دو تو کروڑ اسی بھی لا دیں. تو میں قربان میرے بادشاہ تو آپ فرماندے نے سن جہاں تساں تقسیم کرنا اللہ انہوں نے آپ دے سکتے. تہاڈا سان بندے دا سان لین دی کاری ضرورت. بھائی مقبول ہوں سن اللہ بخشے میری قبر کرامت کرے. تو بابر میں فرمان لگے سارے گواہ نے اس پر کہ بھائی جی کوئی دعا کرو، کوئی بڑا جا خزانہ ہاتھ آئے کہ اللہ کے رستے سے خیرات کرے. کہ بابا جی فرمان لگے کہ دعا کرنی ہے تو انج نہ دعا کریے کہ جہاں تمہیں خزانہ مل کے لوگ تواڈے محتاج ہون، انہاں لوگوں واسطے دعا کر دیجیے اللہ انہوں نے اپنے غیب کے خزانے جو رزق عطا کر دے. یعنی کتنی باریک میری درویش دی گل جڑی ہے، فقیر دی گل جڑی ہے وہ بڑی حکمت تے مبنی ہے. یعنی گل کرنے کا مقصد یہ ہے کہ ابراہیم علیہ السلام اللہ دی منشا نو جاندے سن. انہاں یہ نہیں آکھیا کہ میں ڈائریکٹ پتر دے گلے تے چھری چلا دوں. نبی ہوئے تو انہوں اللہ دی رضا دا پتہ ہی کوئی نہ ہوئے. ٹھیک ہے، نبی ہوئے تو اللہ دی رضا دا پتہ کوئی نہیں سی کہ من کو اللہ منگن کی ڈیا ہے. اللہ پتر منگتا ہوئے تو ابراہیم علیہ السلام کٹے بچے کرتے ہوں، جانور کرتے ہوں، دمبے کرتے ہوں. کی خیال ہے پہلے دمبے نہیں سن کیتے، جانور نہیں سن کہتے. تاریخ سانوں یہ چیز دس دی سارے جانوروں کی قربانی کی، بکرے کیتے، اونٹ کیتے، سب کچھ قربان کیا. اللہ نے آخیا نہیں. یعنی کوئی اگر ابراہیم علیہ السلام اگر ڈائریکٹ اسماعیل کی قربانی کر دے تو لوگوں کہنا سی ابراہیم علیہ السلام نو مال بڑا عزیز. آپ نے فرمایا تیری رمز تے میں جاننا. ابراہیم علیہ السلام نے آخیا کہ اے مالک الملک تیری رمز نو میں جاننا وا سمجھنا وا. لیکن لوکی کل نو ابراہیم دی عقیدت اور دی محبت اور دی سخاوت اتنے انگلی نہ اٹھان. ابراہیم علیہ السلام وہ نبی نے جنہ نے کدی بھی کلیاں کھانا نہیں سی کھاتا. انہاں دی ہمیشہ کوشش ہوندی سی کوئی مہمان ننگدا بھی آ جائے تو بلا کے کھانا کھلا دیے.
یعنی ایڈے سخی سن تے پھر وہ اللہ منگے تے اللہ وہ دین نہ دین. انہیں سارے مال قربان کیتی اور دسیا لوگوں کہ مال بھی اللہ کے رستے چ قربان کر دو تو پھر اخیر تے جدوں ذات منگے کہ اپنی پیاری چیز قربان کرو پھر سب تو پیاری چیز دو چیزاں ہوتی ہیں. سب تو پیاری چیز انسان دے نفس دی خواہش اولاد تو ہی پیاری خواہش نفس ہے کیونکہ اولاد بھی بیسیکلی خواہش ہے کہ میرا کل نو نہ ہوئے گا, میرا کل نو نہ چلے گا, نسل چلے گا, منڈا پاویں جس طرح کا مرضی نکلا وہ کوئی پرواہ نہیں. پتر منگنا ہے, اولاد منگنی ہے. لیکن صوفیاء فرماتے ہیں کہ کدی اولاد منگو تو نیک سیرت منگو, نالے بھی منگو کہ اللہ تیرے منن والی ہو, تیرے رسول دے منن والی حیا کرن والی ہو. نہیں تو اٹاوے والا مولوی جڑا اہل حدیث دی مسجد دے وچ وہ بھی پیراں دی دعا نال ہویا سی. کی نام سی مولوی دا؟ ہاں مولوی لیاقت. بڑا سانو پوجدا ہوندا سی دن رات, اللہ اس تے رحمت کرے. دن رات اسی اتنے بابراں دے نال بہنا کرنا تو جناب انہیں دن رات شرک دیاں گلاں, سویرے شرک دیاں گلاں, قبراں نوں پوجدے نے, انج کردے نے, یہ کردے نے, وہ کردے نے. کوئی ایڈے چلے نے لوگ قبراں نوں پوجدے نے, پاگل. پر وہ بڑا دن رات تبلیغ کرتا ہوندا سی ساڈے خلاف. لیکن قدرت خدا دی ایسی, وہ بھی پیراں دی دعا نال ہویا سی. اور پیراں نے فرمایا سی کہ ہوئے گا مائی پتر, ختنے ہوئے ہون گے پیدا جدوں ہوئے گا, لیکن ہوئے گا نافل. تو ایڈا ماشاءاللہ کرما والا سی کہ ماں جدوں سوندی ہوندی سی تو پکھا مال نہیں سی کردا ہوندا, اپنے ال کردا ہوندا سی. میں بابراں دی زبان تو الفاظ سننے اور پورا پنڈ ہٹاوا اس گل دا گواہ. تو اج تسی ویکھ لو کس حال چ رولدا کھجل ہوندا, مصیبتاں پریشانیاں پیندیاں ہٹاوے چ نکل کدی سی صرف درویش دی مار, درویش دی پکت کہ ات خدا دا ویر ہوندا. کسی مظلوم نو تسی انہاں کو پریشان کرو جنہ کو ظلم کل نو تسی برداشت کر سکتے. اس واسطے اس چیز اتنے ابراہیم علیہ السلام گل دوسرے پاسے نکل گئی ہے کہ ابراہیم علیہ السلام نے اپنی پیاری چیز اپنا پتر قربان کرن دے. اللہ نے آخیا کہ میں ابراہیم تیرے کو تیرا پتر مانگا. اللہ نے فرمایا تو ابراہیم علیہ السلام بھی بڑے دانا سن. انہیں آخیا تو پیاری چیز منگی ہے, پتر کا تو نام نہیں لیا. جی میں اونجی پتر دے دواں تو کل نو اللہ وہ قانون اپنا ہے, وہ آ کے میں پتر تو نہیں سی منگیا, میں تو تیری پیاری چیز منگنا ہوں. ابراہیم ایک ہی کام کرتے ہیں. لیکن ساری گل اللہ بھی جانتا سی, ابراہیم بھی جانتے سن, تو حجت بھی ہے. امر مننا سی اللہ کا, پتر قربان کرنے واسطے تیاری کر لی. پتر نے گل کی تھی کہ میرا رب تے تیرا رب, تم ہی نبی ہے تو میں بھی نبی. یہ چاہتا ہے کہ میں تیرے گردن تے چھری چلاواں, تینوں اللہ کے رستے قربان کرنا. یہ ذبح عظیم دی تیاری ہو رہی. اور وہ پتر اسماعیل جدی بڑی منتاں نال تے دعاواں نال منگیا, اور ایسا کرم والا پتر کہ پیدا ہویا تو اللہ نے حکم دیتا جا انہوں اتنے جنگلاں چھڈ دیا. یہ مکہ جس جگہ کے اتنے آب زمزم نکلے ہے, یہ اس وقت اجاڑ ویران علاقہ سی. ایک اج تے آباد کر دیتا جناب اسماعیل, بلکہ وہ جناب اسماعیل دی اڈی نہیں سی. یہ صدقہ حسین, یہ تو معرفت والے جانتے ہیں, حقیقت والے لوگ جانتے ہیں کہ وہ کی وجہ سے, وہ کی راز سے. تو ابراہیم علیہ السلام پہلا اس پتر نو چھڈ آئے جنگل دے وچ, ویرانے دے وچ. تے وہ ساریاں شاعر اللہ پائے رفیق علی اکثر کہتے نہیں اللہ دیا نشانیاں نے ساری. صفا مروہ جے نسنا وہ کی اللہ نو ادا پسند آئی مائی حاجر وہ نسیاں. اسماعیل علیہ السلام نے اڈیاں رگڑیاں, پانی نکلا ہے, چشمہ نکلا ہے. ایسی کمال مہربانی, ایسا معجزہ کہ اج تک کوئی وہ تحقیق نہیں کر سکے آخر پانی کتوں ہوندا پیا تو مکدا ہی نہیں پیا. پتہ نہیں کنے 100 سال ہو گئے. تو ابراہیم علیہ السلام نے اپنے پتر اسماعیل نہ گل کی تھی. ابلیس نے کوشش کی تھی, کہتے نے کوشش کی تھی مائی حاجرن بھی آ کے بغلان دی اسماعیل نے, لیکن کیتی بھی ہوئے تو اتنے کی بات چلتا. اللہ بدل المخلصین, ایک بندے کو پتہ ہی میرا اتنے بس نہیں چلنا. جڑے خالص عبادت والے بندے نے روایات لکھے, اگر بغلان کی کوشش بھی کی تھی, انہیں اپنا کام کرنا سی, انہیں اپنا مشن جاری رکھنا سی, تو کوئی انہوں نے برگلاوے دے وچ.
اسماعیل علیہ السلام نے لٹا کے ابراہیم علیہ السلام نے اپنی اکھاں تے پٹی کی. یہ ذبح عظیم جڑا قرآن اسی ذکر کرنے ہیں، قرآن پڑھنے وفدین یعنی وہ ذبح عظیم دی تیاری ہو رہی. رضا الہی سی کہ اپنے پتر دے گلے تے چھری چلا. ابراہیم علیہ السلام ایک وقت دے وچ نبی بھی سن تے باپ بھی. اللہ کا حکم بھی سی تے باپ دی محبت بھی موجود سی. اینا ترس کے پتر لیا ہوئے تے اللہ دے رستے چ قربان کرنا پوے تے پھر پتہ تے ابراہیم دے جگر نوں کہ کائنات تے پہلا کسی نے پتر قربان کیتا ہی نہ ہوئے. اج تک تاریخ اسلام اور تاریخ دنیا دے وچ ایک قانون ہی نہیں بنیا کہ اپنا پتر قربان کر دیتا ہے اللہ دے رستے دے اندر. لوکی جان قربان کر دے، مال قربان کر دے، شہید قربان کر دے، دشمن دے خلاف جنگ کر دیں، شہادت پا لینا ایک اور رتبہ ہے. لیکن تے مافوق الفطرت گل سی. بیٹھے بٹھائے اللہ نے کی سجی، اللہ نے آخیا ابراہیم تیری قربانی تیرے پتر دی چاہیے. اور ابراہیم علیہ السلام وہ نبی نے کہ جنہ نے آتش نمرود کا بھی مقابلہ کیتا سی، اپنی جان دے امتحان تو بھی گزر گئے. اس تو بڑا کوئی امتحان نہیں. جان دے امتحان تو بھی گزر گئے، مال دے امتحان تو بھی گزر گئے. ہوں آ گیا اولاد دا امتحان، اولاد دی محبت دا، پدری محبت دا. وہ جدوں وقت آیا تو اسماعیل علیہ السلام لٹا دیتا گیا، الٹے منہ لٹا دیتا، اپنی اکھاں تے پٹی بن دی اور تیز دار چھری ہوئی اور چھری چلا رہے ہیں. لیکن چھری نو امر نہیں ہوتا. ایک باری چلائی گئی، دو باری چلائی گئی تو روایات چاہتا ہے کہ پتھر تے ماری تے پتھر دو ٹوٹے. تو چھری نو حکم دیتا کہ تو پتھر دے دو ٹوٹے کر دیتا تے معصوم اسماعیل دی گردن نہیں کٹ سکتا. تو چھری بھی سوچتی ہونی ہے اللہ کا امر ہوگا تو میں کٹا. یعنی کائنات دے وچ جو بھی ہوندا ہے وہ دے امر وہ دے حکم تو بغیر اس کائنات تے پتہ بھی نہیں ہے. چھری بھی اپنی فطرت نوں چھڈ گئی، حالانکہ وہ فطرت کٹ گئی، کھنڈی بھی ہوئے تو چل جاتی تے نہ چلی. لیکن اخیر جدوں تیجی باری کوشش کی تو چھری چل. یعنی جڑی ابراہیم علیہ السلام دی کیفیت سی وہ جدوں چھری چلی خون ہتھاں نوں لگا تو یعنی انہاں دے اندر اس چیز کا گمان ضرور پیدا ہویا، خیال تے ہی پیدا ہوا نا کہ میری قربانی مکمل ہو، میرا کام مکمل ہو. یعنی جڑی ذبح عظیم سی وہ تکمیل ہو. لیکن منشا الہی کچھ ہو. یہ ظاہر تے چھری چلن ڈی سی اسماعیل دی گل، لیکن باطن دے وچ کچھ ہور سی. یعنی کوئی روحانی معاملہ ہے سی نا، جی اللہ نے فدیے چ لینا ہوندا تے پہلاں بھی لے سکدا سی. کیوں جی باؤ جی پہلاں بھی لے سکتا سی. لیکن اس موقع دے اوتے جدوں چھری چلان دا حکم آیا، چھری چل گئی. ابراہیم علیہ السلام نے جدوں پٹی کھولی تو ویکھیا کہ دمبا ذبح ہے، مینڈا ذبح ہے. تو اسماعیل علیہ السلام کول کھڑوتے مسکرا رہے کہ اللہ نے آخیا ابراہیم سلام علی ابراہیم، میں رب کو تینوں سلام پیش کرنا، تینوں سلوٹ مارنا کہ تو اس کائنات وچ سب تو پہلا ایسا کام کرنے کی کوشش کی تھی کہ جڑا کریڈٹ کسی نو نبی نو نہیں سی جا سکتا، کسی نے سوچیا بھی نہیں سی. اللہ جدو امتحان لین تے ہوندا تے ایسے ایسے امتحان لیندا ہے کہ انسان وہ تصور بھی نہیں کر سکتا، انسان سوچ بھی نہیں سکتا. تے اللہ نے ابراہیم علیہ السلام کو پاس کرنا اور آخیا جا کر میں لوگوں کا ایمان نبوت تو ترقی دے کے درجہ امامت دے کہ نبوت بھی ہے نال امامت بھی بخش. تے امامت تے بخشنی ضرور سی نا، کیونکہ اس رستے دے وچوں نور مصطفیٰ ہو کے گزر رہا. کنے امتحانات دے وچوں ٹریا، کنے امتحانات جو چلدا اسماعیل علیہ السلام ذبح نہ ہو جائے، لیکن انہوں نے ذبح عظیم کا ٹائٹل ملا کہ اے نے وہ جڑے ذبیح اللہ دے رستے چ ذبح نہ ہوئے لیکن ذبیح اللہ ہوئے. اللہ دے رستے چ ٹائٹل مل گیا، اللہ نے انعام دیتا کہ تم وہ بھی جڑا اللہ دے رستے چ قربان ہو. قربانی بے شک تمہاری پوری کوشش کی تھی، اسماعیل علیہ السلام نے بھی اور ابراہیم علیہ السلام نے.
لیکن اللہ نے کی آخیا اس قرآن پاک دی اس آیا مبارکہ دے وچ اللہ نے فرمایا وفدینا اسی فدیے چ لے لئی یہ قربانی جڑی ابراہیم علیہ السلام نے اللہ اساں منگی سی اس قربانی نو اساں فدیے چ لے لیا اور فدیے چ کیویں لے لیا وترکنا علیہ فی الاخرین اینوں ترک کرتا جن نے فدیے چ لیا اسی اینوں چھوڑ دیتا ترک کر دیتا کچھ وقت لئی کوئی مختصر وقت لئی کہ وترکنا علیہ فی الاخرین جڑے اسی نسل دے وچوں آخر والے ہون گے بعد آنے والے ہون گے اے پھر اس قربانی دی ذبح عظیم دی تکمیل کرنی ہن اللہ نے ایک واقعہ شروع کیتا ہے ایک کام شروع کیتا ہے وہ دی تکمیل تے پھر کرنی چاہیے اللہ کوئی ادھورے کام چھڑے اللہ ساڑھے مزاج دا مالک تے نہیں نعوذ باللہ اللہ مالک الملک ہے وہ جو کام شروع کرتا ہے وہ پورا کرتا اس قربانی دی ضرورت سی اس قربانی دا فیصلہ ہو گیا سر عالم ارواح جدو چھری چلن لگی تو مولا حسین دی پاک فرماندے نے سید گلزار حسین شاہ صاحب کلش شریف کا بڑا خوبصورت واقعہ بیان کرتے ہیں آپ فرماندے نے یہ کسی کتاب چ لکھیا نہیں کتاب چ لکھیا جھوٹا بھی ہو سکتا ہے لیکن فقیر دا مشاہدہ کدی بھی جھوٹا نہیں ہو سکتا یہ گل یاد رکھیں کتاب کسی بندے نے لکھی میرے بادشاہ بڑا فرماندے نے آپ کو کسی نے پوچھنا کہڑی کتاب چ لکھی کہڑی کتاب کی لکھی ہے تو آپ نے فرمانا کتاب ہی تو کسی بندے نے لکھی وہ کوئی روحانی طور پہ الہام ہو کے تو نہیں نہ آئی جنیاں بھی کتاباں نے قرآن پاک تو بعد وہ ساری کسی بندے نے لکھی کسی انسان نے لکھی تو انسان نے لکھی کوئی کمی ہو سکتی ہے ہوں یہ لوگ یہ بھی کہہ سکتے ہیں کہ فقیر بھائی کوئی جڑے نہیں منتے وہ نہ منن لیکن اللہ قرآن پاک دے وچ اولیاء اللہ کا تذکرہ کرتا سورۃ فاتحہ اسی پڑھنے وہ تذکرہ کرتا ہے تے آپ فرماندے ہیں کہ جدوں اسماعیل علیہ السلام دے گردن تے چھری چلن لگی تے جناب مولا حسین دی روح بارگاہ الہی وچ پیش ہوئی ایک ساڈے تواڈے ورگیاں روحاں نہیں سن جنہاں نوں پتہ ہی کوئی نہیں دنیا تے آ کے وچ آخرت دے پتہ یہ وہ روحاں نے جنہاں دے سامنے کائنات تخلیق ہوئی جنہاں دے سامنے اسی تسی تخلیق ہوئی ہیں خلق ہوئی ہیں روحانی اجسامی اور جسمانی اجسامی انہاں دے سامنے خلق ہوئی وہ دے سامنے کائنات بنی تے آپ نے فرمایا بارگاہ الہ دے وچ کہ یا بار الہ جس مقصد واسطے تو کائنات خلق کی جس مقصد واسطے تو کائنات بنائی زمین و آسمان بنائے تمام انبیاء کا سلسلہ بنایا رشد ہدایت کی وہ سارے کام تے اپنے محبوب واسطے کیتے ہیں تے اج کی ضرورت پے گئی تے اللہ نے فرمایا کہ یہ قربانی جڑی ہے اللہ مالک انہوں اللہ کسی نے جواب دے تو نہیں نا ہے کہ اللہ کسی نے جواب دے گا جواب نہیں یہ تو مولا حسین کی روح تڑپی آخیا کہ اس واسطے یہ ہو رہا تو اللہ نے فرمایا کہ یہ طریقہ تو موجود سی نا یہ قربانی جڑی ہے جڑی اسماعیل علیہ السلام کی قربانی ہے میرے نانے دے گردن تے چھری نہ چلی تو اللہ نے فرمایا پھر حسین بھائی اللہ سودا کر رہا ہے سودا کتنا ہو رہا ہے اس کائنات جہاں سب کو قبضہ قدرت سب تو بڑا سب کچھ جہاں خزانے کوئی کمی نہیں جڑا ان اللہ علی کل شیء قدیر جڑا سب دا رب ہے اللہ نے فرمایا کہ حسین اگر ایک اسماعیل بچانا چاہنا تو پھر فدیہ دے تو مولا حسین نے فرمایا اے رب تیرا دیتا سب کچھ تیرا ہی تیرا دیتا تیرے تو واریا کی فرق پہنتا کہ اگر تو منگے گا جو منگے گا میں دین لی تیار ہوں جان تو ود کیڑی چیز فرماندے نے کہ اس قربانی نو مولا حسین نے بچا کے اپنا اور اپنی اہل بیت کا فدیہ دے 72 تن کا سودا 72 جانوں کا سودا کیا اور یہ جو کربلا سی یہ ساری تحریر قبول کی مولا حسین نے عالم ارواح دے وچ تے تاں اللہ کام کردہ کردہ چھری نو حکم ہو گیا کہ میں چھڑ دے کہ جدوں سجدے چ حسین پیا ہو گیا عالم ارواح دے وچ تے اسماعیل دی گردن تے چھری چل کے نہیں کھدی کوئی تصور کر سکتا جڑے کائنات دے سب تو وڈے اعلیٰ ہستیاں یہ کائنات بنن تو پہلا حالت یہ اعلیٰ ترین ہستی اللہ دی منظور نظر سے اللہ دی بارگاہ دے اندر منظور نظر سے تے او قربانی 72 تن جناب اسماعیل دے صدقے دا اصل جو صدقہ اسماعیل دا نہیں وہ صدقہ مصطفیٰ کہ اگر اسماعیل علیہ السلام دی گردن تے چھری چل دی
تو پھر سرکار دو عالم دا ظہور اس کائنات اتنے کس طرح ہو سکتا؟ اس ظہور نو بچان واسطے اللہ دی مرضی بھی یہی سی، اللہ دی منشا بھی یہی سی، اللہ چاہتا سی کہ امتحان اس کائنات تے کوئی ایسا ہوئے کہ جڑا میرے محبوب نو تے میرے محبوب دی آل نو اس کائنات دے منفرد کر۔ اگر یہ ہستیاں اللہ دے قرب دے وچ موجود نہیں تے پھر انہاں دے کم بھی اس طرح دے نے، انہاں دے اعمال اس طرح دے نے، انہاں دے جڑے زندگی گزارن دا طریقہ اس طرح دا ہوئے گا کہ کوئی بھی اعلیٰ تو اعلیٰ درجے والا بندہ بھی انہاں ورگا کام نہیں کر سکتا۔ یہ قربانی جڑی ظاہری قربانی سی یہ ملتوی ہو گئی، فدیے چ لے لیتی گئی، اور پھر وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ اسماعیل علیہ السلام دی قربانی تو لے کے اج تک تسی تصور کر لو کہ کس مقام دے اوتے اللہ نے اس کام نو پوریاں کیتا۔ لوگ کہندے نے کربلا کتھوں ہوئی، دو شہزادے نے جنگ سی، کسے نو کی پتہ ہوے حسین کون شہزادے کس طرح کیا جاتے؟ اگر حسین قرآن دے اوتے کھلو بھی جائے تے قرآن دی حرمت چ فرق نہیں پیدا، وہ دے مقابلے چ تسی کینوں کھڑا کر دو؟ کم از کم انسان نو اپنے ایمان نال سوچنا تے چاہیے۔ یزید لائن نو وہ دے مقابلے تسی کھڑا کر رہے ہو جدے صاحب ایمان ہوندے بھی لوکاں نو تفریق ہے، وہ ایسا ظالم وہ جس طرح دا سی انہیں سب تو بڑا قرآن دی بحرمتی کی۔ میں قربان اپنے بادشاہ تو آپ فرمانے سن یزید نے مولا حسین نو قتل نہیں کیتا، قرآن دی بحرمتی کیتی ہے، نات کے قرآن دی بحرمتی کیتی ہے، وہ دی حرمت دا خیال نہیں کیتا۔ تو جڑا قرآن دا اج تسی ویکھو ہاں ساڈے سیالکوٹ چ واقعہ ہویا ہے، ساڈے خیالی دے وچ واقعہ ہویا ہے، اور ملک دے اندر واقعات ہوئے، جڑا قرآن اور نبی دے نام دی بحرمتی کرے وہ زندہ رہن دے لائق ہے؟ یار آفرین، رسول دے نام تے اتے اصحاب دے نام دے اتے تسی لوکاں نو قتل کر دے ہو، تے جڑا اس کائنات دے محبوب دا محبوب ہوگا او دے واسطے کسی دے ایمان پگھلیا نہیں، کسی دا دل نرم نہیں ہویا، اللہ دے رسول دا فرمان موجود نہیں سی؟ کیا لوکاں نو پتہ نہیں سی، اصحاب نو پتہ نہیں سی جڑے قتل کرنے والے سن، شہید کرنے والے سن کون سن؟ مسلمان سن، اے مسلمان سن۔ جے کر دین علم میں ہوندا تو سر نیزے کیوں چڑھ دے؟ میں باز سلطان نے فرمایا کہ اگر دین علم دے وچ عقل دے وچ آن والا ہوندا تو سر نیزے کیوں چڑھ دے سر دے اوتے؟ اگر عقل تے سمجھ آن والی گل ہوندی 18,000 جو عالم وہ اگے حسین دے مر گئے کہ اگر عقل چاہتے اس کائنات ہی عقل دے وچ وہ گل آ جاندی تے 18,000 جہان مولا حسین دے اگے قربان ہو جان، لیکن کسی دی عقل، کسی دی سمجھ، کسی دی معرفت دے وچ گل نہیں آئی۔ سچا عشق حسین علی دا حضرت باہو سر دے وے راز نہ آپ نے فرمایا سلطان العارفین تے مولا حسین دی ذات وہ قرآن سی، نات کے قرآن سی۔ کل بھی اسی اس گل کا ذکر کر رہے سی، وہ استاد سی، قرآن دا معلم سی، قرآن دا قاری سی، جدی ماں زہرا ہو، جدا پیو علی ہو، جدا نانا اس کائنات دا سردار ہوئے، امام الانبیاء ہوئے، انہیاں نسبتاں ہوں، انہیاں نسبتاں ہوں کہ او دی بحرمتی کیتی جائے؟ انہاں کسی امت نو خیال نہیں آیا؟ اے مسلمان ہوں یعنی ثابت ہویا کہ کسی دے قرآن پڑھن دے ہوتے، کسی دے قاری ہون دے ہوتے، کسی دے تلاوت ہون دے ہوتے، کسی دے حافظ ہون دے ہوتے، کسی دے حاجی ہون دے ہوتے کدی بھی وسو نہیں۔ قاری قاتل حسین بھی سی، حافظ قاتل حسین بھی سی، وہ جنہیں مولا حسین اور آپ دی اہل بیت نو قتل کرنے والے سن، اپنے ایمان دسو صاحبان ایمان سن، انہوں دا مقصد کی سی؟ انہوں دا کی طریقہ کار سی؟ کی چاہتے سن؟ دنیا دی خواہش چاہتے سن؟ اگر دین چاہتے، دین دی محبت ہوندی، دین دا پیار ہوندا، سرکار دو عالم نال پیار ہوندا، تو پھر مولا حسین دے اگے کیوں کھلوندے؟ اپنے ایمان دسو، اسی پیر پرستاں پیراں نوں منن والے ہاں، اولیاء اللہ نو منن والے ہیں، اسی اپنے پیراں دے صاحبزادے دی کنی شان ہے، جڑا بھی جس مرشد دے منن والا وہ کنی عزت تے حیا کر، اس نسل دا حیا کر یار۔ عیسیٰ علیہ السلام دے منن والے اج بھی وہ عیسیٰ علیہ السلام نے جس گدے تے سواری کی تھی اس سنگھ نو، اس خور نو سنبھال کے، انی محبت، اتنا پیار ہے، اور امت نو حکم ہی سی، تمام انبیاء نے
جدوں اپنے اجر دی واری آئی تو آخیا ساڈا اجر اللہ دے، لیکن سرکار دو عالم نے کی فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، کہ میں اپنی اہل بیت دی مدد اجر دی صورت دے اندر امت کو منگنا۔ میرے بادشاہ فرمایا سی کہ اجر ہوندا ہے وہ منگیا جاتا ہے، تو پھر امت کو مدد دی صورت دے اندر اجر منگیا تو کی اجر دیتا ہے؟ اس امت نو حیا آیا، وہ نہ کلمہ پڑھن والے وہ تابعی سن، صحابی بھی وچ موجود سن، شاید کوئی تابعی بھی سن موجود، انہوں نے شہید کیتا اہل بیت نے۔ تو جن اسی دین پڑھنے ہیں، بس آخری دو تین گلاں کر کے میں گل کلوز کر رہا جڑی میں حدیث مبارکہ پڑھی ہے کہ حسن تے حسین جنت دے سردار، نماز پڑھنے ہیں کدے بس تاکہ نجات ہو جائے، پاک ہو جائے۔ وجود ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، نماز فحشی تو برائی تو روک دی، تو یہ نتیجہ کی ہے؟ وجود پاک ہو جائے گا، وجود پاک ہو جائے گا تو اللہ دی بارگاہ سجدہ ریز ہوں گے تو اللہ راضی ہو جائے گا۔ قرآن پڑھیں گے تو کی مقصد ہوئے گا کہ سانو صراط مستقیم کا پتہ لگے اللہ ساڈے تے راضی ہو۔ روزہ رکھنے کا مطلب کی ہے کہ روزہ رکھ کے اسی بھوک پیاس کٹ کے تے اللہ دی رضا نو حاصل کرنا چاہتے ہیں۔ کیوں جی؟ یہی ہے نا کہ اسی اللہ دی رضا نو حاصل کرنا چاہتے ہیں۔ قرآن بھی ایسے واسطے پڑھنے ہیں، نماز بھی ایسے پاسے پڑھنے ہیں، تہجد بھی ایسے پاسے پڑھنے ہیں، صدقہ خیرات بھی ایسے واسطے دینے ہیں، اے محفل جہاں اسی ذکر اہتمام کر رہے ہیں یہ بھی ایسے واسطے کر رہے ہیں نا تاکہ ساری آخرت کے اتنے نجات ہو جائے۔ تو نجات ہوئے گی تو کی اللہ انعام دے گا؟ جنت دے گا۔ ایک سیدھی سیدھی گل کہ اللہ نے کی فرمایا کہ جنت کے سردار کون ہے؟ کسی بھی مسلک والے نے، کسی بھی مسلک والے نے اس چیز کے اعتراض ہے؟ شیعہ سنیاں اہل حدیثاں سارے اس چیز مانتے ہیں کہ واقعی جنت کے سردار امام حسن تے امام حسین، وہ چاہے امام کہیں یا چاہے حضرت حسین رضی اللہ عنہ، جو انہوں نے مرضی، لیکن یہ پتہ ہے علی دے پتر جنت دے سردار اور علی دی بیوی جڑی ہے جنت دے عورتوں دی سردار۔ تو دسو جڑا جنت دا سردار ہوئے گا وہ قاری بھی ہوگی، وہ حافظ بھی ہوگی، وہ تابعی بھی ہوگی، وہ جڑا مرضی ہوگی، تو جڑا قتل حسین دے وچ شامل ہوئے گا وہ کس منہ نہ جنت جائے گی؟ یا تو انجی جو کسی کا پتر قتل کر کے وہ گھر ٹر جائے، ایسا نہیں ہے نا۔ یعنی جنت حاصل کرنی ہے قرآن پڑھ کے، نماز پڑھ کے، سارے کام کر کے۔ نماز قرآن جو کچھ بھی دین دے کام کیتے جاندے نے دو چیزاں واسطے کیتے جاندے، یا تو تسی اپنے کسی کاماں واسطے اللہ میرا یہ بھی کام ہے، میرا بھی کام ہے، میرا بھی کام ہے وہ واسطے، تو یا تسی پھر کس واسطے کرتے پے کہ اللہ دی رضا۔ اگر تہاڈا بڑا بھی نتیجہ ہوئے خالص تو پھر تسی اللہ دی رضا واسطے حاصل کر دو، تو جی اللہ دی رضا واسطے حاصل کر دو اللہ راضی ہوئے گا۔ فادخلی فی عبادی وادخلی جنتی، سورۃ فجر سے اللہ پاک فرمانا نا کہ پھر تو اللہ کی میرے بندے ہی داخل ہو تو جنت ٹر جائے، جنت ٹر جاؤ گے تو انسان ناجی ہے، نجات کر لے، نجات حاصل کر لے، تو جنت جاواں گے تو پھر جن بھی اپنے ایمان نہ دسو، اپنے ایمان دے اتنے ہاتھ رکھ کے، قرآن دے تصور دے اتنے ہاتھ رکھ کے یہ گل کہو کہ جیڑا بھی رسول دی اولاد دا دشمن ہوئے گا جنت جائے گا، جڑا بھی حسین دا دشمن ہوئے گا وہ جنت جائے گا۔ جنہ مرضی اللہ اللہ کرنے والا ہوئے، جنہ مرضی تہجد پڑھنے والا ہوئے، قرآن دا قاری ہوئے، حافظ ہوئے، ایک لاکھ تک لوگ قرآن پڑھے، کوئی فرق نہیں پیندا، کتنے جائے گا؟ جائے گا دوزخ دے وچ۔ قرآن پڑھن دے نال نہیں، لیکن نات کے قرآن دا، قرآن جس قلب تے اتریا ہے، قرآن جس واسطے اتریا ہے، اگر او دا حیا نہ کیتا، نبی دا حیا نہ کیتا، نبی دا حیا نہیں کرو گے، آل دا حیا کس طرح کرو گے؟ نبی دا حیا جے دل دے وچ ہوئے گا، او دل دے اندر آل دی محبت ہوئے گی، آل دا پیار ہوئے گا، او دے سامنے مولا حسین دا نام لگو گے۔ لوکی بڑے بھی اہل سنت، ساڈے اہل سنت دے مکتبہ فکر دے سننے والے کہتے ہیں نہیں جی رضی اللہ تعالیٰ عنہ کہنا چاہیے، جو مرضی کیا ہو، جنہوں محبت ہوئے گی نا، اپنے تھوڑے منڈے نوں بچے نہ محبت ہوگی، میرا پتر افسر ہے، میرا فلانا ہے، میرا فلانا ہے، میرا فلانا ہے، کہ تسی کی کسی کرنا چاہیے؟ کسی صحابی نے بھی اہل بیت کا مقابلہ کیا؟ کسی صحابی نے نہیں کیا۔ چار جید قسم کے صحابی جڑے ہیں، تین
حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی، انہاں تینوں اصحاب نے جنہاں نے سب تو زیادہ تفریق کی، کسی ایک نے بھی اہل بیت کی دشمنی کی تھی؟ کسی نے نہیں کی، سارے ہاں یاد ہیں جڑے بھی انہاں دے پیروکار نے، اسی بھی انہاں دے منن والے نوکر ہاں سی تے اپنے ایمان نہ دسو۔ حضرت ابوبکر صدیق حضرت علی کا چہرہ، مولا علی کا چہرہ ویکھ کے جناب عائشہ پوچھتی ہیں، فرماندے ہیں کان میرے مصطفیٰ نے، اکھ میری علی ہے، میں دونوں حالتاں نہیں پڑھنا، ہر حالت دے وچ ویکھ رہا۔ تو پھر انہوں نے تو اس چیز کی تکلیف نہیں سی، انہوں نے تو اس چیز کے مسئلہ نہیں سی، وہ ہون کہڑے جم پے نے جڑے انہوں نے سامنے کھارن لے رہے۔ انہیں دنیا کے اتنے بھی میرے بادشاہ فرمایا سی، انہیں دنیا کے اتنے بھی لعنت کٹنی ہے اور آخرت میں بھی لعنت کٹنی ہے۔ انہیں کہنا ہے آقا سن اسی غلام، معدت کا حکم کنہوں نے دیتا گیا؟ اصحاب رسول نے، اصحاب رسول حکم دیتا گیا کہ میری آل بیت نال محبت کرے جی، میری آل بیت نال معدت کرے جی، اور تمام اصحاب نے کی، تمام اصحاب نے حیا کیتا۔ لیکن کی خیال ہے یہ جڑے کربلا جنہوں نے حیا کیتا سی تے آل بیت نوں شہید کیتا سی، انہاں لوکاں دا حیا ختم ہو گیا سی، انہاں دے دلاں دے اندر انہاں دے ظاہری وجود تے داڑھی والے مسلماناں والے ہے سن، لیکن اندر نفس کتا پلدا سی، اور نفس یزید پلیت پلدا ہی پیا۔ وہ ایک یزید دی گل نہیں، وہ سارے دے سارے یزید سن، انہاں سارے دے وچ دنیا دی محبت، دنیا دا پیار اور دنیا دی لعنت، دنیا جیفت و طالب و کلاب۔ بہو سلطان نے فرمایا، حدیث آپ کی کتاب میں ملتی ہے کہ دنیا مردار اور طلب کرنے والے کتے نے، جنہ لوکاں نے مولا حسین دی کربلا دے اندر مخالفت کیتی، حق دی مخالفت کیتی، اور ظاہری شکل و صورتاں جس طرح دی مرضی رکھ دی، لیکن حقیقت دے وچ او حب دنیا نے اور دنیا دی محبت کرنے والے نے، اور فرمایا دنیا دی محبت والے جڑے نے او کتے نے۔ پھر جڑے آل بیت دے مقابلے چ کھلوتے، انہاں دی شکل انساناں ورگی ہے، صرف اور صرف ایک گل ہے کہ جس جنت دے سردار حسن تے حسین ہون گے، اوتھے حسن تے حسین نہ بغض کرنے والے کل نوں کیڑا منہ لے کے جاندے؟ اسی کہنے ہیں سبحان ربی اعلی، بس آخری گل میں اسی کہنے ہیں سبحان ربی اعلی۔ پتہ رب کون؟ پتہ کیڑا رب ہے؟ کس رب نوں ویکھاں گے؟ من کانا حاضر فاہو فی الاخرات اعما، جنہیں اتنے نہ ویکھیا وہ قیامت والے جڑے بھی ہیں۔ پتہ ہے ساڈا رب کون؟ سبحان ربی اعلی، سبحان ربی العظیم پڑھنے ہیں نا، تسبیح پڑھنے ہیں۔ پتہ ہے رب کعبہ دی قسم کسی نوں پتہ ہوئے نہ ہوئے، حسین نوں پتہ ہوتا رب کون، حسین نوں پتہ ہوتا رب کون ہے۔ ایویں نہیں سی قربانیاں پیش کر دیتی، تے سانوں تے پتہ ہی نہیں کس رب دے سامنے پیش کرنے، اس نفس کے سامنے ساری زندگی اس نفس کی پوجا کی، تے کل جنت دے وچ منگنے پے ہیں، تے جنت منگنے پے ہیں تے پھر کوئی حیا بھی ہونا چاہیے کہ اسی آل بیت دا حیا کریے۔ اگر نماز پڑھ دیو تے درود پڑھ دیو، درود پڑھ کے تے پھر آل بیت دا نام لے کے سینے 'چ ٹھنڈ پینی چاہیے، جنت تاں ملے گی۔ نماز کمی کے پیشی ہوئی نا تے درود محبت نہ پڑھیا ہویا تے آل بیت جاندے نے، اب حوض کوثر دے اوتے سرکار دے نال کھلوتے ہونے نے، انہاں نوں پتہ ہونا ہے اے ساڈا محب ہے، یہ ساڈا پیار کرنا ہے، یہ ساڈی محبت کرنا ہے، ساڈا حیا کرنا ہے۔ کوئی نہیں نفس کے قید دے وچ سی تے کوئی گل نہیں، اللہ کا پکڑا چھڑائے محمد کا پکڑا چھڑا کوئی نہیں سکتا، کہ اگر خدا پھڑ لے گا دے اعمال دے تو تے آل بیت دا حیا، جدھر آل بیت نے رحمت نال شفاعت سرور عالم تے چھٹ سی عالم کھڑا، سرکار نے جدی جدی شفاعت کرنی ہے، جدی جدی شفاعت کرنی ہے، جدھر جدھر انگلی پھیرنی وہ سارے سارے نجات ہوئی۔ تے پھر اسی اس انگلی سرکار انگلی اپنے آل دے دشمنال کرن، آل دے دشمنال کرن، اس چیز کا سانو خیال تو ہونا چاہیے نا۔ یعنی نماز پڑھو نال محبت رسول اور اہل بیت دی مدد موجود ہوئے گی تو جنت دے اہل دا اہل ہوئے۔ اگر نماز پڑھو، قرآن پڑھو، صدقے دو، خیرات کرو، حج کرو، طواف کرو، عمرے کرو، جو مرضی کرو، اگر اہل بیت دی محبت نہیں ہے تو تہاڈا سب کچھ منہ دے اوتے وجے گا۔ اللہ نے کہنا نکل جاؤ، منوں تہاڈے اس اعمال دی ضرورت ہی کوئی نہیں ہے۔ جے ضرورت ہے تو اپنے نبی دا حیا اور نبی دی محبت دی، صرف درود اللہ تے بھی ہو سکتا سی، درود مصطفیٰ تے بھی ہو سکتا سی، لیکن آپ نے اللہ نے اپنے محبوب نو اور محبوب دی آل نو درود دا وارث بنایا۔ اللہ اگر اپنے محبوب نو آکھے کہ اللہ اپنے محبوب نو آکھے میرے محبوب میں تیرے نال بڑا پیار کرنا، دو پیار کرنے والے آپس وچ گلاں تے کردے رہندے ہیں، 10 سال 20 سال بھی گزر جان،
بیوی دے نال تے بندہ کسی نہ کسی وقت کہہ دینا مینوں کرنا بڑا پیار چڑیاں بھی پی جان بڈھا بھی ہو جائے بندہ پھر بھی بندے نوں وہ وقت یاد ہوندا اپنا وقت اچھا وقت گزریا یاد ہوندا تے اللہ اگر اپنے محبوب نو کہے کہ میں محبوب تیرے نال بڑی محبت کرنا تیرے نال بڑا پیار کرنا تے محبوب جواب چ کی آکھنا اللہ میں حسین نہ کرنا حسن نہ کرنا تو ہی نہ کرنا او جے محبوب خدا اپنے رب نو یہ کہہ سکتے ہیں کہ میرے حسین نال محبت کرو میری اہل بیت نال محبت کرو تو پھر تسی تے میں کالے بچا کی چیزاں لے کے جاواں گے کول موجود ہوے گی اگر محبت اہل بیت کوئی نہیں تو ایمان ہی کوئی نہیں جے ایمان کوئی نہیں تو پڑھتے رہو نمازاں جو مرضی کرتے رہو قرآن پڑھتے رہو روزے رکھتے رہو کوئی کسی فائدہ نہیں اہل بیت کی محبت نال ہوے گی تو نماز سونے تے سواگا ہو اللہ پاک ساڈے تے اپنی رحمت کرے فضل کرے اور سانو حقیقی نماز محبت رسول اور اہل بیت کی مدت حیا نال پڑھنے کی توفیق عطا فرمائے جو حق سچ بولے اللہ اپنی بات پر قبول فرمائے غلطی کی پئی اپنے حقوں کو سب کی معاف فرمائے اور تمام جتنے حاضرین آئے ہوئے سن رہے ہیں سب دیا دعاؤں جمع اپنی پاک بارگاہ مولا حسین کے ذکر و تذکر قبول فرمائے تمام